اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ایک مرتبہ درمیانی آواز وچ مل کے درود پاک سارے پڑھ لو، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دیاں ولیاں دے انوار نرالے نے اللہ دے ولیاں دے انوار نرالے نے فیضان ولایت وچی بختاں دے اجالے نے حاضان من فضل ربی قرآن پیا دسدا حاضا من فضل ربی قرآن ہے نا، ایک کدے لفظ نے ایک کو کام کرو، میں کیا سی میں نے دوبارہ نہ کہنا پڑے۔ یہ حضرت سلیمان علیہ السلام دی الفاظ قرآن وچ اللہ کریم نے بیان فرمائے، حاضا من فضل ربی، کنہ دے لفظ نے؟ سلیمان علی نبینا وعلیہ السلام، آپ دے لفظ نے۔ اور کدوں آپ نے بولے؟ جدو آپ دے خادم خاص حضرت آصف بن برخیہ اللہ دے ولی نے ملکہ بلقیس دا تخت اکھ چمکن تو پہلے خدمت میں پیش کر دیا۔ انج کہہ لو ولی دی شان ویکھ کے نبی دے منہ چ نکلیا ھذا من فضل ربی۔ کدی سنن دے نال نال یاد رکھن دا جذبہ بیدار ہوئے نا تے بڑا نفع ہے۔ ھذا من فضل ربی قرآن پیا دسدا ولیاں دے تصرف تے ایک قرآن حوالے نے ولیاں دے تصرف تے ایک قرآن حوالے نے اللہ دے ولیاں دے انوار نرالے نے۔ 100 بندیاں دا نسبت تھی گیا جنت، بخاری و مسلم میں حدیث ہے نا، 100 بندیاں دا قاتل بھی نسبت تھی گیا جنت، سالے بندیاں دے انج رتبے خود رب نے وکھا لے، ڈبے بیڑے دریا دی وچ ڈونگیاں موجاں دے ایک نظر کرم کر کے میرے غوث نکھا لے۔ او قادریاں دی محفل ہے نا،
ایک نظر کرم کر کے میرا غوث نکالے نے اللہ دے ولیاں دے انداز نگالے نے منور اسی ولیاں دا نا لے لے کے جینے الحمدللہ اللہ ذالک الف الف مرہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اور ایک کدی پورا سبحان اللہ پڑھیے نا تو زیادہ فائدہ ہے. اور بخاری شریف دی سب تو آخری حدیث ہے کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان خفیفتان علی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ و بحمدہ سبحان اللہ. حضور نے انہاں دو کلمہ فرمایا، دو جملے، یہ دو کلمے، یہ دو باتاں، یہ دو گلاں اللہ کریم نو بڑیاں پیاریاں نے، ترازو تے بڑیاں پاریاں نے، زبان تے بڑیاں آسان نے. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. منور اسی مدینہ دا نا لے لے کے جینے تائیں ولیاں دی نسبت دے اے دیوے سنبھالے نے تائیں ولیاں دی نسبت دے اے دیوے سنبھالے نے اللہ دے ولیاں دے انوار نگالے